رسالت نعرہ رسالت نعرہ رسالت الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا صلى الله عليه وسلم ونشهد محمدا صلى الله عليه وسلم ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وعامرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله حضرات گرامی درود پاک محبت سے پڑھیے. میں نے یہ بنایا تھا کہ آپ کے سامنے درود تاج شریف کی تلاوت کروں گا، لیکن اب وقت ہمارے پاس کم ہے چونکہ مغرب کی نماز قریب ہے اور ہمارے ہاں ویک فیلڈ میں آج 8 بجے پورے 8 بجے مغرب کی نماز ہے. اب حکم مجھے دیا گیا ہے کہ تھوڑا سا خطاب کو طویل کیا جائے اور اسے طول دیا جائے، لیکن نماز مغرب کو لیٹ کرنا مناسب نہیں ہوتا. تو بہرحال ہم دیکھتے ہیں کہ آپ حضرات کا ذوق کیسا ہے
تو میں کہنے کا مطلب یہ نہیں کہ اگر آپ کا ذوق بہت زیادہ ہوا، اچھا ہوا تو ہم مغرب کی نماز کو لیٹ کریں گے، نہیں، بات پھر بھی وہی ہے کہ مغرب کی نماز کو لیٹ کرنا مناسب نہیں ہے۔ تو درود تاج شریف پھر کسی وقت موقع ملا تو آپ کے سامنے تلاوت کیا جائے گا۔ آپ حضرات سے اب فی الحال یہ گزارش کرتا ہوں کہ ذوق، شوق اور محبت سے آقا کریم علیہ الصلاۃ والسلام کی بارگاہ اقدس میں ہدیہ درود و سلام پیش کریں۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا عالم ما کان وما یکون وعلی آلک وصحابک یا سیدی یا نور الافئدۃ والعیون۔ حمد و صلوات کے بعد جناب محترم عزیز المکرم جناب محترم فیضان عرفانی صاحب مدظ اللہ العالی اور میرے بہت ہی عزیز جناب محترم محمد بابر حسین صاحب اور میزبان محفل جناب محترم حاجی محمد رشید صاحب، احباب ذی وقار، اللہ جل وعلا کا بے حد و بے حساب، لا تعداد و بے شمار شکر ہے کہ جس رب ذوالجلال نے آج ہمیں یہ موقع مرحمت فرمایا کہ ہم اس کے محبوب کریم علیہ الصلاۃ والسلام کی اس پاک اور مقدس محفل میں حاضر ہیں۔ میری دعا ہے کہ اللہ جل وعلا ہماری اس چھوٹی سی کاوش کو اپنی بارگاہ میں قبول و منظور فرمائے، اور اللہ جل وعلا اسے قیامت کے دن ہمارے لیے ذریعہ نجات بنائے۔ گفتگو کا سلسلہ آقا کریم علیہ الصلاۃ والسلام کی حدیث سے کرتا ہوں۔ حضور امام الانبیاء علیہ الصلاۃ والسلام کی بارگاہ میں آپ کے ایک صحابی حضرت جابر رضی اللہ تعالی عنہ حاضر ہوئے اور عرض کرنے لگے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فدا کا ابی و امی، آقا آپ پر میرے ماں باپ قربان جائیں، حضور مجھے اس بات کی خبر دیجئے کہ اللہ جل وعلا نے ہر چیز سے پہلے کون سی چیز کو پیدا فرمایا؟ اللہ جل وعلا نے ہر چیز سے پہلے کون سی چیز کو پیدا فرمایا؟ تو میرے آقا کریم علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا، یا جابر ان اللہ تعالی خلق قبل الاشیاء نور نبیک من نورہ۔ حضور امام الانبیاء علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا، اے جابر، بے شک اللہ جل وعلا نے ہر چیز سے پہلے تیرے نبی کے نور کو اپنے نور سے پیدا فرمایا، تیرے نبی کے نور کو اپنے نور سے پیدا فرمایا۔ ذرا جھوم کر سبحان اللہ کہیے نا۔ اے جابر، اللہ جل وعلا نے ہر چیز سے پہلے تیرے نبی کے نور کو اپنے نور سے پیدا فرمایا۔ اس وقت کوئی چیز نہ تھی، کوئی چیز نہ تھی جب اللہ جل وعلا نے میرے آقا کریم علیہ الصلاۃ والسلام کے نور کو پیدا فرمایا، اور پھر یہ نور حضرت سیدنا آدم علی نبینا و علیہ الصلاۃ والسلام کی پیشانی میں رکھا گیا۔ حضرت آدم علی نبینا و علیہ الصلاۃ والسلام سے یہ نور چلتا ہوا پاک پشتوں سے پاک رحموں کی طرف منتقل ہوتا ہوا، جب جناب سیدہ آمنہ سلام اللہ علیہا کے بطن اطہر میں جلوگر ہوا، تو سیدہ آمنہ سلام اللہ علیہا کی گود میں جب یہ نور آیا تو یہ نور جگمگا اٹھا۔ جناب سیدہ آمنہ سلام اللہ علیہا کی گود میں یہ نور پہنچا تو جگمگا اٹھا، اور کیویں جگمگایا اے کوئی نور دا نگ جڑے آ۔ میں اشارہ کروں گا تو آپ نے اشارے پر سبحان اللہ کہنا ہے، اگر آپ نے واز سننا ہے، چونکہ آپ کو اگر کہوں گا نا کہ یار بلند آواز سے سبحان اللہ کہیے تو اس میں ٹائم
لگے گا تو میں چاہتا ہوں کہ وہ ٹائم ہم گفتگو میں لگائیں اور حضور امام الانبیاء علیہ السلام کے عشق و محبت کی باتیں سنیں اور سنائیں۔ جب میں اشارہ کروں آپ نے بلند آواز سے سبحان اللہ کہنا ہے۔ کوئی نور دا نگ جڑیا، کوئی نور دا نگ جڑیا، اے جگ تو ہنیرے مک گئے، سارے جگ تو ہنیرے مک گئے، جدوں ہاشمی چن چڑھیا، جدوں ہاشمی چن چڑھیا، سارے جگ کی باتیں سنیں اور سنائیں۔ جب میں اشارہ کروں آپ نے بلند آواز سے سبحان اللہ کہنا ہے۔ کوئی نور دا نگ جڑیا، کوئی نور دا نگ جڑیا، اے جگ تو ہنیرے مک گئے، سارے جگ تو ہنیرے مک گئے، جدوں ہاشمی چن چڑھیا، جدوں ہاشمی چن چڑھیا، سارے جگ تو ہنیرے مک گئے، ساڈا ہاشمی چن چڑھیا، سونا ہاشمی چن چڑھیا، تے روحانی طبیب آیا، روحانی طبیب آیا، روحانی طبیب آیا، اے دکھیاں دے دن پھر گئے، سارے دکھیاں دے دن پھر گئے، لجپال حبیب آیا، سارے دکھیاں دے دن پھر گئے، لجپال حبیب آیا، لجپال حبیب آیا، تے میرے پیارے آقا کریم علیہ السلام دی امی جان فرماندیاں نے جدوں او نور مبین میرے پیٹ دے اندر جلوہ گر ہویا، فرماندیاں نے 9 مہینے قدرت دے عجائبات دا مشاہدہ میں کر دی رہی، 9 مہینے قدرت دے عجائبات دا مشاہدہ کر دی رہی، فرماندیاں نے جدوں 12 ربیع الاول شریف دی سحری دا ویلا آیا، میرے بیٹے دی ولادت دا وقت قریب آیا، چند گھڑیاں باقی سن میرے بیٹے دی ولادت دے اندر، تے جبریل امین علیہ السلام میرے ویڑے دے اندر جلوہ گر ہوئے، میرے ویڑے دے اندر جبریل امین علیہ السلام نازل ہوئے۔ اس روایت نو لکھن والے علامہ ابن جوزی اپنی کتاب بیان الملاد النبی دے اندر وہ اس روایت نو نقل فرماندے نے، اور بیان کرن والی میرے آقا کریم علیہ السلام دی والدہ نے، میرے آقا کریم علیہ السلام دی والدہ فرماندیاں نے جناب جبریل امین علیہ السلام میرے ویڑے دے اندر نازل ہوئے، اور 8 نعرے میرے آقا کریم علیہ السلام دی بارگاہ دے اندر بلند کیتے، او 8 نعرے پڑھ کے سنان لگاواں، عربی زبان دے اندر وہ 8 نعرے پڑھ کے سنان لگا ہاں۔ علامہ ابن جوزی نے اپنی کتاب دے وچ نقل فرمائے نے 8 نعرے پڑھ کے میں سناواں گا، سبحان اللہ کن نے کہنا ہے؟ کس طرح کہو گے؟ ایک باری بلند آواز میں کہو گا
8 نعرے جبریل امین علیہ الصلوۃ والسلام میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر بلند کیتے. جبریل امین علیہ الصلوۃ والسلام عرض کردے نے اظہر یا سید المرسلین، اے سارے رسولاں دے سردار تشریف لے آؤ. دوسرا نعرہ بلند کیتا اظہر یا خاتم النبیین، اے تاجدار ختم نبوت تشریف لے آؤ. تیسرا نعرہ بلند کیتا اظہر یا رحمت للعالمین. چوتھا نعرہ بلند کیتا اظہر یا نبی اللہ، اظہر یا رسول اللہ، اظہر یا خیر خلق اللہ، اظہر یا نور من نور اللہ، بسم اللہ، اظہر یا محمد ابن عبداللہ. اے 8 نعرے جبریل امین علیہ الصلوۃ والسلام نے میرے آقا کریم دی ولادت تو پہلے بلند کیتے. میرے آقا کریم دی پیاری والدہ جناب آمنہ سلام اللہ علیہا فرماندیاں نے میرے آقا کریم کیویں جلوہ گر ہوئے. فرماندیاں نے فظہرا صلی اللہ علیہ وسلم کل بدر المنیر. میرے آقا 14ویں دے چن وانگو چمک دیاں ہویاں تشریف لے آئے. آکھو یار سبحان اللہ. 14ویں دے چن وانگو چمک دیاں آقا کریم علیہ الصلوۃ والسلام تشریف لے آئے. جیڑا بھی ویکھدا سی نا آقا کریم علیہ الصلوۃ والسلام نو، جیڑا بھی ویکھدا سی وہ یہی آندا سی 14ویں دا چن. کی آندا سی؟ آکھ دیو یار جیڑا بلند آواز نہ جیڑا سبحان اللہ آکھے گا اللہ کدی 14ویں دے چن دے جلوے نصیب فرمائے گا. اس چن دے جلوے نصیب فرمائے. آکھو سبحان اللہ. سبحان اللہ. سبحان اللہ. سبحان اللہ. سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے لم یصف واصف قط الا شبہ وجہہ بالقمر لیلۃ البدر. فرماندیاں نے جیڑا بھی میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے حسن نو بیان کردا سی نا وہ یہی آندا سی 14ویں دا چن، وہ یہی آندا سی 14ویں دا چن. اس واسطے ترجمہ کسی عاشق نے کیتا چڑھیا نہیں چڑھیا چن 14ویں رات دا، چڑھیا نہیں چڑھیا چن 14ویں رات دا. جڑا اے عاشقانہ جملے میرے نال مل کے کہے اللہ انہوں کدی 14ویں دے چن دی دید نصیب کرائے گا. چڑھیا نہیں چڑھیا چن 14ویں رات دا، چڑھیا نہیں چڑھیا چن رات دا. تے او پیا دسے سونا دولہ بارات دا، او پیا دسے سونا دولہ بارات دا. سیاں گاونے چائیں چائیں، سیاں گاونے چائیں چائیں وہادیا پاک دیدار کرائیں وے سونیا، پاک دیدار کرائیں وے سونیا. پڑھ لو پاک دیدار کرائیں وے پیاریا. اکھاں تک تک رج دیاں نہیں وے پیاریا، اکھاں تک تک رج دیاں نہیں. تے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام جس لئے ہجرت فرما کے مدینہ منورہ تشریف لے گئے نا تے بچیاں تے بچیاں نے مل کے کیڑا ترانہ پڑھیا سی طلع البدر علینا. ساڈے تے 14ویں دا چن چڑھیا، ساڈے تے 14ویں دا
साढ़े ते 14वीं दा चन्न चढ़िया ते जदों मेरे आका करीम अलैहिस्सलातु वस्सलाम मदीना मुनव्वरा हिजरत करके तशरीफ लै गए, सारे मेरे आका करीम दी डाची दी मुहार फड़दे ने, हुजूर साडी हवेली च तशरीफ लियाओ, हुजूर साडे गरीब खाने तशरीफ लियाओ, हुजूर साडे घर तशरीफ लियाओ। मेरे आका फरमांदे ने मेरी डाची मामूर मिनल्लाह है, मेरी डाची दियां मुहारां छोड़ दिओ, तुहाडी मुहब्बत और अकीदत दा बड़ा शुक्रिया पर मेरी डाची दियां मुहारां छोड़ दिओ, मेरी डाची मामूर मिनल्लाह है, मेरी डाची नूं पता है कित्थे जाके बहना है। ते जदों चलदियां चलदियां डाची मस्जिद नबवी शरीफ दा बाबुल सलाम इहदे कोल करके घर सी हज़रत अबू अयूब अंसारी दा, जदों डाची चलदी चलदी उत्थे जाके बह गई ते फिर ज़ौक़ के कहंदा कि उन्हां पाक बच्चियां दे आमदी तराने दे कुछ अंदाज अल्फाज इस तरह दे होणगे कि वेखो नी वेखो अड़ियो कम महबूब दे। डाची नूं पता है कित्थे जाके बहना है ते जदों चलदियां चलदियां डाची मस्जिद नबवी शरीफ दा बाबुल सलाम इहदे कोल करके घर सी हज़रत अबू अयूब अंसारी दा, जदों डाची चलदी चलदी उत्थे जाके बह गई ते फिर ज़ौक़ के कहंदा कि उन्हां पाक बच्चियां दे आमदी तराने दे कुछ अंदाज अल्फाज इस तरह दे होणगे कि वेखो नी वेखो अड़ियो कम महबूब दे, वेखो नी वेखो अड़ियो कम महबूब दे, वेखो नी वेखो अड़ियो कम महबूब दे। डाची ते बह गई बूहे अबू अयूब दे, डाची ते बह गई बूहे अबू अयूब दे, जिथे ने सुंजियां थाई, जिथे ने सुंजियां थाई वे प्यारिया आमदी तराने दे कुछ अंदाज अल्फाज इस तरह दे होणगे कि वेखो नी वेखो अड़ियो कम महबूब दे, वेखो नी वेखो अड़ियो कम महबूब दे, वेखो नी वेखो अड़ियो कम महबूब दे। डाची ते बह गई बूहे अबू अयूब दे, डाची ते बह गई बूहे अबू अयूब दे, जिथे ने सुंजियां थाई, जिथे ने सुंजियां थाई वे प्यारिया साडे घर फेरा पाई, वे प्यारिया साडे घर फेरा पाई। मिल के ज़ौक़ नाल कह लो वे प्यारिया साडे घर फेरा पाई। ओ मेरे नबी दे आशिकां ने सोहनी महफिल सजाई है ते मिल के कह लो शायद आका किसी दी गल सुन लैन, वे प्यारिया साडे घर फेरा पाई, वे सोहणिया साडे घर फेरा पाई, वे प्यारिया अखां तक तक रज दियां नहीं, वे सोहणिया अखां तक तक रज दियां नहीं। मुहक्किक मिस्र वो बयान करते हैं कि मेरा दिल कीता कि आका करीम अलैहिस्सलातु वस्सलाम दे मिलाद शरीफ दे उत्ते कोई किताब लिखनी चाहिए, किताब लिखनी चाहिए। फरमांदे ने जदों मेरा ये दिल कीता ना ते नाल ही अल्लाह दी तरफों रहमत दा नुज़ूल होया, मेरे ज़हन विच ये ख्याल पैदा होया कि करना ये चाहिए है कि दुनिया दियां सारियां इस्लामिक लाइब्रेरियां जड़ियां ने उन्हां दा विजिट करना चाहिए ते विजिट करके ते हुजूर इमाम लंबिया अलैहिस्सलातु वस्सलाम दे मिलाद दे इस बात दे उत्ते जड़ी जड़ी किताब मिलदी ओदा मुतालिया कीता जाए। मुहक्किक मिस्र फरमांदे ने मैं दुनिया दियां इस्लामिक लाइब्रेरियां दा विजिट कीता ते मैनू 100 तो ज़ायद किताबां ऐसियां मिलियां जिन्हां दे विच हुजूर इमाम लंबिया अलैहिस्सलातु वस्सलाम दे मिलाद दा इस बात मौजूद सी, यानी मिलाद मनाना जायज़ लिखिया होया सी, मिलाद मनाना जायज़ लिखा 100 तो ज़ायद किताबां।
فرماندے نے میرے دل چ خیال آیا یار یہ 100 تو زائد کتاب تے کوئی ایک نہیں پڑھدا تے 100 تو زائد کتاباں یہ کون پڑھے گا. پھر ذہن چ خیال آیا کہ یار تو اس طرح کر کہ انہاں ساریاں کتاباں نو کٹھیاں کر کے انہاں دا ایک مجموعہ تیار کر دے. ساریاں کتاباں نو کٹھیاں کر کے ایک مجموعہ تیار کر دے. فرماندے نے میں انہاں ساریاں کتاباں دے وچوں چیدہ احادیث تے روایات اکٹھے کر کے تے ایک کتاب عربی دے اندر ایک کتاب میں لکھی. اس کتاب دے اندر محقق مصر فرماندے نے کہ بصرہ دے اندر کوئی ایک بندہ بہت فاسق و فاجر رہندا سی. بندہ بڑا فاسق و فاجر سی, بڑا گناہگار سی. وہ بندہ مر گیا. فرماندے نے وہ بندہ مر گیا تے جدوں مر گیا لوکاں نے ویکھیا مر گیا ہے تے او جویں آندے نہیں مر گیا درود نہ مر گیا مردود نہ فاتحہ نہ درود. مر گیا لوکاں نے نفرت دا اظہار کیتا بھی جڑا پیڑے کام کردا ہے او دا ایہو ہی انجام ہونا چاہیے. لوکاں نے کوئی پرواہ نہ کیتی. ہن سارے اہل بصرہ وہ رات جس ویلے پئی نہ اپنے اپنے گھراں دے اندر جا کے اہل بصرہ سو گئے. رات جس ویلے پئی تے انہاں دے کناں دے وچ جدوں سارے سو گئے کناں دے وچ کی آواز آندی پئی ہے. مسلمان توجہ کرنا ذرا. سارے بصرہ والے جدوں رات نو جا کے سو گئے نے کناں دے اندر آواز آندی پئی ہے. کوئی کہن والا کہندا پیا یا اہل البصرہ احضروا جنازۃ ولی اللہ من اولیائہ. کناں دے اندر آواز آندی پئی ہے بصرہ والیو او بصرہ والیو اٹھو میرے ولی دے جنازے تے حاضر ہو جاؤ. اٹھو میرے ولی دے جنازے تے حاضر ہو جاؤ. اٹھو میرے ولی دے جنازے شامل ہو جاؤ. جڑا میرے ولیاں دے وچوں ہے, جڑا میرے بیلیاں دے وچوں ہے, جڑا میرے سجناں دے وچوں ہے, اٹھو میرے ولی دے جنازے دے اندر حاضر ہو جاؤ. ہن سارے بصرہ والے ایک ایک کر کے اکھاں مل کے اٹھ دے پئے نے, ایک ایک کر کے باہر آ رہے نے. ایک باہر آندا ہے دوجے نو پوچھدا ہے اوے تو کیوں باہر آیا ہے؟ اوے آندا ہے میرے کناں دے اندر اے آواز آئی ہے یا اہل البصرہ احضروا جنازۃ ولی اللہ من اولیائہ. وہ آندا ہے تو کیوں باہر آیا؟ آندا ہے میرے بھی کناں دے وچ ایہو ہی آواز آئی ہے بصرہ والے اٹھو میرے ولی دے جنازے دے اندر حاضر ہو جاؤ. ہن تلاش شروع ہو گئی, تلاش شروع ہو گئی کیڑا اللہ دا ولی ہے جڑا مر گیا او دا جنازہ پڑھنا ہے. تلاش کردیاں لبدیاں جا کے کی ویکھیا اوہی زمانے دا فاسق و فاجر بندہ, زمانے دا فاسق و فاجر او دی ڈیڈ باڈی پئی ہوئی ہے, او دی لاش پئی ہوئی ہے. ہن سارے حیران ہو گئے اے تے بڑا بدکار سی. آکھو یار سبحان اللہ پھر بھول جاندے ہو. اشارہ تسی بھول جاندے ہو. سبحان اللہ نہیں کہو گے نا تے مغرب دی نماز دا ٹائم ہو گیا جی. بس چند منٹ ہور تے تقریر ختم. موضوع میرے ذمہ بڑے لائے گئے سن پر میں سمجھنا وقت انشاءاللہ وقت بہت کم ہے. مغرب دی نماز اسی پڑھنی ہے تے بہرحال اگر تسی اچھی آواز نہ سبحان اللہ کہو گے تے اے ٹائم جڑا میں تواڈے نال اے گلاں کر رہا بھی اچھی سبحان اللہ کہو, اے میں تواڈے اگے روایت کیوں نہ بیان کراں؟ آنکھوں کا سبحان اللہ مل کے نہیں اجے آواز نہیں آئی. ذوق نال آکھو سبحان اللہ. جدوں میں اشارہ کرنا ہے تے ذوق نال سبحان اللہ کہو گے تے اگے بیان کر رہے ہیں. اللہ اکبر. مولا علی دی شان بھی بیان کرنی ہے تے ماں دی شان بھی بیان کرنی ہے تے اس واسطے ذوق دا مظاہرہ کرو. اگر کچھ سننا جے تے آکھو کھا سبحان اللہ. سارے بصرہ والے آندے نے بڑا بدکار سی, اے تے بڑا بدکار سی, بڑا گناہگار سی. اے اللہ دا ولی کیویں ہو گیا؟ ہن بہرحال ساریاں نے او دی باڈی نو اٹھایا, او دی لاش نو اٹھا کے جا کے غسل دیتا, پھر کفن دیتا, پھر جنازہ پڑھیا, پھر انہوں دفن کیتا. ہن سارے بصرہ والے جدوں اپنے اپنے گھراں دے اندر آ کے محو استراحت ہوندے نے, اپنے اپنے بستریاں دے اوتے سارے سوندے نے, سارے خواب ویندے نے. خواب دے اندر کی ویندے پے نے؟ اوہی زمانے دا فاسق و فاجر بندہ جڑا بڑا ہی گناہگار سی جدا جنازہ پڑھ کے آئے نے, او جنت دے محلات دے اندر ٹہلدا پیا اے.
जन्नत दे महलात दे अंदर पिया टहलदा है, जन्नत दे महलात दे अंदर पिया टहलदा है। हुण ओनू एक बंदा पुछण लगा, ख्वाब वेखण वालियां दे विच ओनू एक पुछण लगा, आंदा तू ते बड़ा बदकार सैं, तू ते बड़ा गुनाहगार सैं, तेरे वास्ते ते अल्लाह ने जन्नत नहीं रखी, तेरे वास्ते ते दोज़ख सी, तू किवें जन्नत विच आ गया है? ओए आंदा है ठीक है मैं बड़ा बदकार सां, बड़ा गुनाहगार सां, पर जिक्र सरकार की है बड़ी बरकतें, जिक्र सरकार की है बड़ी बरकतें, मिल गई राहतें अज़मतें रिफ़तें में सजाता था सरकार की महफिलें, मैं सजाता था सरकार की महफिलें, मुझको हर गम से रब ने बरी कर दिया, मैं सजाता था सरकार की महफिलें। हुण गुनाहगार बंदा जिन्हों पुछदे ने ओए तू जन्नत किवें पहुंच गया है, तेरे वास्ते ते जहन्नम तैयार सी, तू जन्नत किवें पहुंच गया है? वो आंदा है मेरा ये अमल हुंदा सी कि जिथे भी मेरे आका करीम दे मिलाद दी महफिल हुंदी सी, मैं नहा धो के साफ कपड़े पा के खुशबू लगा के मैं उस मिलाद दी महफिल दे अंदर शिरकत करदा सां। उस मिलाद दी महफिल दे अंदर शिरकत दी वजह तो अल्लाह ने सारे गुनाह माफ कीते ने ते जन्नत विच महल अलाट कीते ने, जन्नत विच महल अलाट कीते ने। मेरे आका करीम अलैहिस्सलातु वस्सलाम जदों दुनिया ते तशरीफ लैके आए ते आका करीम अलैहिस्सलातु वस्सलाम ने आके हर बंदे नू इज्जत दी, हर बंदे नू, मजदूर नू, गरीब नू, हर बंदे नू आका करीम अलैहिस्सलातु वस्सलाम ने आके इज्जत दी। ये औरत अजकल पहले भी असी गुफ्तगू कर रहे सां कि उलमा बाज हुंदे ने जे तनकीद बड़ी करते हैं। मैं अर्ज कर रहा सां कि तनकीद आलिम दी उसले मैं अर्ज की सी, आलिम दी ड्यूटी, आलिम दी हैसियत एक रैफरी दी हुंदी है। मैनू आलिम ना समझ। अलैहिस्सलातु वस्सलाम दी बारगाह दे अंदर एक बंदा आया ते आके आंदा या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, आका मैनू इस गल दी खबर दिओ कि ज़माने जाहलीयत दे अंदर कीते हुए गुनाहां दी सज़ा ते नहीं मिलेगी, ज़माने जाहलीयत दे अंदर कीते हुए गुनाहां दी सज़ा ते नहीं मिलेगी। आओ मेरे बेलियो मैं अर्ज करा, ओ बंदा मेरे आका करीम दी बारगाह दे अंदर आया ते आंदा है या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, आका मैनू दसो ज़माने जाहलीयत दे अंदर कीते हुए गुनाहां दी सज़ा ते नहीं मिलेगी। मेरे आका करीम अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया दस केड़ा गुनाह कीता ही? आंदा है या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, आका मैं अपनी छोटी जी बच्ची नू पानी दे अंदर डबो के मार दिता सी, आका मैं अपनी बेटी नू पानी दे अंदर डबो के मार दिता सी। मेरे आका फरमांदे ने दस किवें मारिया सही? आंदा आका मैं बेटी नू पानी दे कुएं ते ले गया, मैं बेटी नू पानी दे अंदर जिसले धक्का मारिया मेरी बेटी दियां चीखां निकल गईयां। आका जिसले एक गोता खा के ओदा सिर पानी तो बाहर आया, आका उहदे आखिरी अल्फाज अज भी मेरे कन्नां दे अंदर गूंजदे ने। आका उहदे आखिरी अल्फाज सन या अबता हो, हाय अब्बा मैं तेरी बेटियां मैनू बचा ले। मेरे आका करीम अलैहिस्सलातु वस्सलाम ने जिसले ए सुनिया ते आका करीम दी अखां चों आंसू छम छम गिरन लग पे। मेरे आका करीम ने फरमाया ओ सहाबिया एक बारी फिर दस तू अपनी बेटी नू किवें मारिया सी? एक बारी फिर दस। आंदा आका जदों मैं बेटी नू पानी दे कुएं ते ले गया, मैं बेटी नू अंदर धक्का मारिया, ओ जदों एक गोता खा के ओदा सिर पानी तो बाहर आया ते उहदे की
الفاظ سناندی ہے یا ابتا ہو، ہائے ابا میں تیری بیٹی ہاں مینوں بچا لے۔ میرے آقا کریم اتنا روئے کہ آپ دی تاڑی مبارک تر ہو گئی۔ فرمایا تیسری واری فرمایا دس تو اپنی بیٹی نو کیویں ماریا؟ آندے آقا جدوں میں بیٹی نو پانی دے اندر دھکا دیتا، ایک غوطہ کھا کے جدوں او دا سر پانی تو باہر آیا، اندے آخری الفاظ سن یا ابتا ہو، ہائے ابا میں تیری بیٹی ہاں مینوں بچا لے۔ پھر اس بیٹی دی عزت دا قانون میرے آقا کریم علیہ السلام نے بنایا۔ میرے آقا نے فرمایا او لوگو سن لو، جنوں اللہ نے ایک بیٹی دیتی یا دو بیٹیاں دیتیاں یا جنیاں او دی مرضی سی اونیاں بیٹیاں دیتیاں، سن لو او بندہ جنوں اللہ نے بیٹیاں دی نعمت نال نوازیا، انہیں اپنی بیٹیاں دی اچھے طریقے نال پرورش کیتی، جدوں جوان ہو گئی تے اندہ نکاح کر کے انہیں اگلے گھر وچ ٹور دیتا۔ اوے لوگو سن لو، بندہ جنت وچ کلا نہیں جائے گا، بلکہ جویں اے دو انگلیاں جڑیاں ہویاں نے ایویں میں محمد دے موڈے نال موڈا جوڑ کے جنت وچ چلا جائے گا۔ یہ روایت کیڑی کتاب وچ موجود ہے؟ کتاب دا نام ہے سنن دارمی شریف، حدیث شریف دی کتاب ہے، پہلی جلد تے پہلی حدیث ہے جڑی پڑھ کے سنائی ہے ترجمے وچ، سنن دارمی شریف پہلی جلد تے پہلی حدیث۔ اسی طرح ایک بندہ میرے آقا کریم علیہ السلام دی بارگاہ دے اندر حاضر ہویا، تے جدوں آ رہا ہے نا حضور مسجد نبوی شریف وچ تشریف فرمانے آ رہا ہے تے پورے پیر زمین تے نہیں رکھدا، پباں پار چل رہا ہے۔ پنجابی سمجھ دیو نا کہ اردو بیان کیتی جائے، سمجھ دیو نا پنجابی، انشاءاللہ اردو بھی شروع کر لواں گے تھوڑی دیر وچ۔ حضور امام الانبیاء علیہ السلام تشریف فرمانے تے ایک بندہ چلیا آ رہا ہے تے پورا پیر زمین تے نہیں رکھدا، پباں پار چل کے آقا دی بارگاہ وچ آ کے تے بہ گیا۔ حضور نے فرمایا، آقا کریم علیہ السلام نے ارشاد فرمایا زمین تے پورا پیر کیوں نے سے رکھدا، پباں پار کیوں چل کے آئے؟ آندے آقا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آقا زمین تے اللہ دی چھوٹی چھوٹی مخلوق ہوندی ہے، کیڑیاں، زمین تے اللہ دی چھوٹی چھوٹی مخلوق ہوندی، آقا میں نہیں چاہتا میرے پیراں تھلے آ کے وہ مر جان یا انہوں نے کوئی تکلیف پہنچے، حضور اس واسطے میں پباں پار چل کے آ رہا سا۔ میرے آقا کریم علیہ السلام نے انہوں فرمایا حضور بدبخت نے جڑے آندے نے میرے آقا کریم علیہ السلام نو علم غیب نہیں سی، حدیث دا مطالعہ کرو، بلکہ حدیث چھڑ کے قرآن دا مطالعہ کرو تو انہوں پتہ لگے گا آقا کریم علیہ السلام اللہ دی عطا نال غیب دا علم جان دے سن، اللہ دی عطا نال اللہ میرے آقا کریم علیہ السلام نو غیب دا علم دین والا ہے۔ اور پھر اللہ فرماندہ محبوب پیارے وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ، محبوب جو باتیں تجھے نہیں آتی تھی وہ سب ہم نے تجھے سکھا دی، محبوب جو تجھے نہیں آتا تھا وہ سب ہم نے تجھے سکھا دیا۔ تے آقا کریم علیہ السلام اس بندے نو پوچھن لگے یار او واقعات سنا کے جدو تو اپنی کم سن بچی نو چھوٹی جی بچی نو زندہ دفن کر دیتا سی، او واقعہ سنا۔ آندہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں اپنی بیوی نو چند ماہ دی حاملہ پا کے، میں چند ماہ دی حاملہ چھوڑ کے اپنی بیوی نو میں دوسرے ملک دے اندر تجارت تے گیا۔ یا رسول اللہ جدو میں تجارت تے گیا میں اپنی بیوی نو آکھ کے گیا سا، میں آکھا جے میرے تو بعد بیٹا ہوئے تے انہوں پالی، تے جے میرے تو بعد بیٹی ہوئے تے ان دی گردن مروڑ کے انہوں قتل کر کے ویڑے دے اندر دفن کر دویں۔ آقا میں اپنی بیوی نو اے آکھ کے گیا سا، میری بیوی میں نو کہنے لگی ماں دے دل بڑے نرم ہندے نے، میں ایک کم نہیں کر سکتی۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آقا میں کہہ کے گھروں نکل گیا، کئی سال میں تجارت کردہ رہا، بزنس کردہ رہا۔ آقا جس لئے چند سال تو بعد میں واپس آیا تے میں ویکھیا میرے ویڑے دے اندر ایک چند سال دی بچی کھیڑ رہی ہے۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آقا میں اپنی بیوی نو والا تو پکڑ لیا، میں کیا او ظالمہ
تینوں آکھ کے گیا سا بیٹی ہوئی تے انہوں مار چھڑی اور بیڑے دے اندر انہوں دفن کریں. آقا میں اپنی بیوی نو والاں تو پکڑ لیا, او میرے اگے ترلا پان لگی آندی ہے, ماواں دے دل بڑے نازک ہوندے نے, میں ماواں میرے تو ایک کم نہیں ہو سکدا. آقا میں انہوں چھوڑ کے اپنی بیٹی دی طرف اس نیت نال ودیا کہ میں اج اس نو زندہ درگور کر دیاں گا. کہندے نے فرماندے نے میری بیوی نے میری باں تو پکڑ لیا, مینوں پکڑ لیا, اس نے آکھیا میرے سامنے اے کم نہ کر, اے میری بیٹی ہے, اینوں کچھ نہ آکھ, اینوں کچھ نہ آکھ, اے میری بیٹی ہے. ماواں دے دل بڑے نازک ہوندے نے, میں نہیں اپنے ہتھی اپنی بیٹی نو مار سکی تے تو بھی میری بیٹی نو کچھ نہ آکھ, تو بھی میری بیٹی نو کچھ نہ آکھ. یارو ماواں دے او دل ہوندے نے کہ ماں اپنی اولاد دے نال کوئی بھی برا کم ہوندا نہیں ویکھ سکدی, ماں اپنی اولاد نو تکلیف دے اندر نہیں ویکھ سکدی. ماواں نو بیٹیاں دے نال بڑا پیار ہوندا ہے, ماں اپنے بیٹے نو تکلیف دے اندر نہیں ویکھ سکدی. اس واسطے شاعر آندا ہے سوئے تے آکھو سوئے, او سانو سٹ گیا ڈونگے ٹوئے, سوئے تے آکھو سوئے, او سانو سٹ گیا ڈونگے ٹوئے. تے پتراں دی یاد بری دودھ رکھ کے سرانے ماروئے, سوئے تے آکھو سوئے, او سانو سٹ گیا ڈونگے ٹوئے, سوئے تے آکھو سوئے, او سانو سٹ گیا ڈونگے ٹوئے, سوئے تے کالے بدل کالے, ماں اپنی دے لاڈ نرالے, کالے بدل کالے, ماں اپنی دے لاڈ نرالے. تے جھڑکاں چ مک جاندے جڑی جمے شلا ہوئی پالے, کالے بدل کالے, ماں اپنی دے لاڈ نرالے. تے جاندا ٹریا جاندا اوے بڑا مان ماواں دی چھاں دا, جاندا ٹریا جاندا اوے بڑا مان ماواں دی چھاں دا. تے جس گھر ماں نہ ہووے فرشتہ پھیر کے منہ لنگ جاندا. اس فرشتے تو مراد رحمت دا فرشتہ ہے, ویسے شاعر نے اتھے لکھا ہے رب پھیر کے منہ لنگ جاندا, لیکن میں احتیاط دا پہلو بیان کر رہا. جس گھر ماں نہ ہووے فرشتہ پھیر کے منہ لنگ جاندا, کالے بدل کالے, ماں اپنی دے لاڈ نرالے. تے کاواں وے اڈ کاواں, کاواں وے اڈ کاواں, جنہ پتراں تو وچھڑن ماواں, کاواں وے اڈ کاواں, جنہ پتراں تو وچھڑن ماواں. تے گلیاں دے ککھ روندے جدوں روندے دے ماواں, وے اڈ کاواں, جنہ پتراں تو وچھڑن ماواں, کاواں وے اڈ کاواں, جنہ پتراں تو وچھڑن ماواں. تے گلیاں دے ککھ روندے جدوں روندے دے مار کے ڈھاواں, کاواں وے اڈ کاواں, جنہ پتراں تو وچھڑن ماواں, کاواں وے اڈ کاواں, جنہ پتراں تو وچھڑن ماواں.
تے میں گل عرض کر رہا سا ماں نو اپنے بیٹے دے نال بڑی محبت ہوندی ہے، ماں نو اپنی اولاد دے نال بڑی محبت ہوندی ہے۔ بیٹا پاویں زمانے دا بدترین انسان ہوئے، پاویں زمانے دا گناہگار ہوئے، ماں پھر بھی اپنے بیٹے نو بڑا پیار کر دیے۔ او بیٹا ماں دے واسطے او دے دل دا چین ہے، او بیٹا اپنی ماں دے واسطے او دی اکھاں دا چین ہے، او دی اکھاں دی ٹھنڈک ہے۔ اس واسطے رومی کشمیر میاں محمد بخش صاحب عارف کھڑی رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے ماواں دے اے دل نرم گلابوں ہو ماواں دے دل نرم گلابوں تے کدے نہ سین جدا آئی اوے پتر بھاویں لکھ پاپی ہووے پتر بھاویں لکھ پاپی ہووے پر ماں نہ کرے برائی حضرات گرامی عرض تے میں کر رہا سا کہ او بندہ جڑے میرے آقا کریم جڑا میرے آقا کریم علیہ السلام دی بارگاہ دے اندر بیٹھا ہے تے گل سنا رہا ہے کہ میں بیٹی نو کیویں ماریا میرے آقا کریم علیہ السلام نو او بندہ گل سنا رہا ہے آندا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا میں اپنی بیٹی دی طرف اس نیت نال ودیا کہ اج میں انہوں زندہ درگور کر دیاں گا اج انہوں زندہ دفن کر دیاں گا یا رسول اللہ میری بیوی نے میرے اندر میرے دل دے اندر اس نے میری بیٹی دی محبت نو جگایا حتیٰ کہ میں اپنی بیٹی دے اتے رحم آ گیا میں اپنی بیٹی نو اٹھا کے سینے نہ لا لیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں اپنی بیٹی نو پالنا شروع کر دیتا جدوں چند سال دی ہو گئی ایک دن میں بازار دے اندر جا رہا سا تے ایک ظالم نے میرا گریبان پکڑ کے نے آکھیا او ظالمہ تیری غیرت دا جنازہ نکل گئے تیری غیرت ختم ہو گئی ہے تیرے گھر دے اندر بیٹی پل رہی ہے تو اپنی بیٹی نو پال رہے ہیں اس واسطے تیری غیرت ختم ہو گئی ہے تو قبیلے نو کیڑا منہ وکھاویں گا جا ہن وی وقت اپنی بیٹی نو زندہ دفن کریا آندا آقا اس بندے دی یہ گل سن کے میرے دل دے اندر بیٹی دی نفرت پھر گھر کر گئی میرے دل دے اندر بیٹی دی نفرت جاگ اٹھی آقا میں اپنے گھر گیا میں اپنی بیوی نو آکھیا اینو نہلا دھلا کے صاف کپڑے پوا دے میری بیوی نے انہوں نہلا دھلا کے صاف کپڑے پوا دیتے آقا میں اپنی بیٹی نو چک کے جنگل دی طرف روانہ ہو گیا رستے تے میری بیٹی میں نو پچھ دیا بابا اسی کتھے جا رہے ہیں کہندے آقا میں انہوں دسیا میں تینو تیرے ماموں نال ملان واسطے لے کے جا رہے ہیں آقا میں اپنی بیٹی نو جنگل دے اندر لے گیا جا کے انہوں ایک سائیڈ دے اتے میں بٹھا دیتا آقا میں ان دی قبر کھودنا شروع کر دیتی یا رسول اللہ جس لے قبر دی مٹی میرے چہرے تے پیندی سی میری بیٹی اٹھ کے اپنے کپڑیاں دے نال میرا چہرہ صاف کر دی سی تے آندی سی بابا اے کم نہ کرے بڑا سخت کم ہے بابا اے کم نہ کر چل گھر چلیے اس کم نو رہن دے آقا میں اپنی بیٹی نو ایک طرف بٹھا کے پھر او دی قبر کھودنا شروع کر دیتی یا رسول اللہ میرے چہرے تو پسینہ وگدا سی میری بیٹی اپنے کپڑیاں دے نال میرا پسینہ صاف کر دی سی آندی سی بابا اے کم نہ کر چھڑ گھر چلیے کل واپس آ جاؤں گے کل کم کر لواں گے آقا میں اپنی بیٹی دی کوئی نہ سنی جس لئے میں دی قبر تیار کر چکیا آقا میں بیٹی نو والاں تو پکڑ کے قبر دے اندر دھکا دیتا جس لئے میری بیٹی قبر دے اندر جا کے گری او دیاں چیخاں نکل گئیاں
آقا میری بیٹی دیاں چیخاں نکل گئیاں، آندی اے ظالم بابا میں تے کدی تیرے اگے اچھا سا بھی نہیں لیا، بابا مینوں میرا قصور دس دے، میرا قصور کی ہے، بابا میرے نالے ظلم نہ کر، مینوں قصور دس دے۔ آندے آقا میں انہوں آکھیا تیرا قصور ہے وے کہ تو ایک بیٹی ہے، تیری وجہ تو میرا سر شرم نال جھک جائے گا۔ آقا میں اپنی بیٹی دیاں چیخاں سندا رہیا، لیکن او دے اُتے میں مٹی پانا شروع کر دیتی۔ میری بیٹی مینوں آندی ہے بابا نہ کر، میرے نالے ظلم نہ کر، بابا اے مٹی میری آنکھاں وچ جا رہی ہے، بابا میرا سا بند ہو رہا ہے، بابا میرا سا تنگ پہ رہا ہے، بابا میرے نالے ظلم نہ کر۔ آندی ہے بابا میرے نال ظلم نہ کر، جویں میاں محمد بخش صاحب عارف کھڑی رحمت اللہ تعالیٰ دے نے ہو، میاں صاحب فرماندے نے دھیاں لئی پردیس وے بابل اتے پتراں لئی جاگیراں، دھیاں لئی پردیس وے بابل اتے پتراں لئی جاگیراں، اوے چپ رہنا تے کچھ نہ کہنا، اے دھیاں دیاں تقدیراں، چپ رہنا تے کچھ نہ کہنا، اے دھیاں دیاں تقدیراں۔ میرا خیال ہے مختصر کیتا جائے، اے بندہ میرے آقا کریم نے سنا رہا ہے گل، آندا آقا میں او دیاں آہاں تے سسکیاں سندا رہا، پر میں آقا او دے تے مٹی پا کے آ گیا۔ میرے آقا کریم نے فرمایا دس میرے نال وعدہ کر اگوں تو بیٹیاں نال اے ظلم نہیں کریں گا۔ آندا آقا میں وعدہ کرنا اگوں تو اس طرح نہیں کروں گا۔ ہن اے روایت اتنے مکمل کر کے مولا علی دی شان حکم دیتا گیا ہے۔ حضرت مولا علی کرم اللہ وجہہ الکریم، حضور امام الانبیاء علیہ السلام دی بڑی سونی حدیث ہے، حضور فرماندے نے انا مدینۃ العلم وعلی بابھا۔ آقا کریم علیہ السلام، میرے خیال میں ایک ہی روایت بیان کریں گے پھر اس تو بعد ختم۔ حضور امام الانبیاء علیہ السلام ارشاد فرماندے نے میں علم دا شہر ہاں تے علی او دا دروازہ ہے۔ حضرت علی المرتضیٰ کرم اللہ وجہہ الکریم، حضرت علی المرتضیٰ کرم اللہ وجہہ الکریم علم دا دروازہ کیویں نے، ایک روایت توڑے سامنے بیان کرنا۔ حضرت علی المرتضیٰ کرم اللہ وجہہ الکریم جس لئے آپ خلیفۃ المسلمین بنے نے، ایک گھر دے سامنے دی گزر رہے نے تے اندروں میاں بیوی دے لڑن دی آواز آ رہی ہے، میاں بیوی دے لڑن دی آواز آ رہی ہے۔ حضرت علی المرتضیٰ کرم اللہ وجہہ الکریم اس سن کے چلے گئے۔ جس لئے صبح ہوئی تے آپ نے ایک بندے نو بھیجیا پی جا فلانے گھر وچ میاں بیوی نے تے او رات نو لڑ رہے سن، انہاں نو بلا کے لیا۔ جدوں او دوویں میاں بیوی آئے نا حضرت علی المرتضیٰ کرم اللہ وجہہ الکریم دے دربار دے اندر آئے تے حضرت علی پوچھدے نے رات نو لڑ کیوں رہے سو؟ او دی جڑی بیوی ہے نا اس بندے دی بیوی، او آندی ہے امیر المؤمنین اس بندے نے کل دنے میرے نال نکاح کیتا ہے تے جدوں رات ہوئی نا شب زفاف منان دی واری آئی تے آقا یہ آندا میں تینوں طلاق دینی ہے، میں تینوں وسانا کوئی نہیں، میں نہیں تیرے نال راضی، میں تینوں نہیں ہے۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آقا کل نے میرے نال دن دے وقت نکاح کیتا، جس لئے رات پئی تے آندا میں تینوں طلاق دینی ہے، آندا میں تینوں طلاق دینی، آقا مینوں طلاق نہیں چاہی دی، اے امیر المومنین مینوں طلاق نہیں چاہی دی، مینوں اپنا حق چاہی دا ہے۔ امیر المومنین کرم اللہ وجہہ الکریم نے فرمایا اے عورت
تو اپنے مطالبے تو دستبردار ہو جا، ایہو ہی تیرے حق وچ بہتری ہے، ایہو ہی تیرے حق وچ بہتر ہے، تو اپنے مطالبے تو دستبردار ہو جا۔ آندی ہے نہیں امیر المؤمنین مینوں طلاق نہیں چاہیے، مینوں اپنا حق چاہیے، مینوں اپنا حق چاہیے۔ امیر المؤمنین کرم اللہ وجہ الکریم نے فرمایا ٹھیک ہے تو اپنے مطالبے تو دستبردار نہیں ہوندی تے لے پھر ہن سن، فرمایا فلانا دن سی فلانے بندے دے نال تو زنا کیتا، اس زنا دی وجہ تو تیرے پیٹ دے اندر حمل ٹھہر گیا، اس حمل دی وجہ تو ایک تیرا بیٹا پیدا ہویا، جدوں تیرا بیٹا پیدا ہویا تے تے تیری ماں نے ڈر کے رات دے اندر ادھی رات دے اندر اس بیٹے نو اٹھا کے دور جا کے سٹیا، جدوں کچرے دے ڈھیر دے اتے تو دور جا کے اپنے بیٹے نو سٹیا تے حضرت امیر المؤمنین کرم اللہ وجہ الکریم فرماندے نے تے تیری ماں رات دے اندھیرے دے اندر اس بیٹے نو سٹ کے واپس آ رہیاں سو، جدوں واپس آ رہیاں سو تے تو مڑ کے واپس ویندی سے اپنے بیٹے دی طرف ویندی سے، فرمایا تو مڑ کے ویندی سے تے تو کی ویکھیا کہ ایک کتا تیرے اس بیٹے دے قریب آیا، جدوں وہ کتا تیرے بیٹے دے قریب آیا تے تو پتھر چک کے اس کتے نو ماریا، جڑا کہ اس کتے نو نہیں سی لگا وہ تیرے بیٹے نو لگا سی۔ آندی اے امیر المؤمنین بالکل اسی طرح ہی ہے، ان دے منہ چو الفاظ نکلے واللہ یا امیر المؤمنین کأنک ثالثنا، آندی اے امیر المؤمنین مینوں لگدا انجے کہ تسی بھی اس ویلے ساڈے نال سو، لگدا انجے کہ تسی بھی اس ویلے ساڈے نال سو۔ حضرت علی المرتضیٰ کرم اللہ وجہ الکریم نے فرمایا اے میرے اللہ دی دین ہے، اے علم میرے اللہ دی دین ہے اور میرے آقا کریم علیہ السلام دی مہربانی ہے میرے تے۔ فرمایا جدو تو وٹا ماریا سی نا اس کتے نو، تو بھی جاننی ہے کہ وہ اس کتے نو نہیں لگا، وہ تیرے بیٹے نو لگا سی۔ انہیں آکھیا ٹھیک ہے، اے گل ٹھیک ہے۔ حضرت امیر المؤمنین علی المرتضیٰ شیر خدا کرم اللہ وجہ الکریم نے اس بندے نو جہدے نال نکاح کر چکی سی انہوں بلایا کول تے او دی کن پٹی تو زخم دا نشان وکھایا، فرمایا اے او وٹا لگا سی، او جیڑا وٹا تو کتے نو ماریا سی او اے لگا سی، او اس وجہ تو تیرا نکاح اے دے نال نہیں ہویا۔ اے مقام حضرت علی المرتضیٰ کرم اللہ وجہ الکریم دے علم دا، اجے اے تے انہاں دے علم دا مقام ہے نا، اے انہاں دے علم دا مقام ہے تے انہاں دی شجاعت دا کی مقام ہوئے گا۔ موضوع طویل سی لیکن نماز مغرب دا ٹائم ہو چکا ہے، میری دعا ہے کہ اللہ جل وعلا سانو عقیدہ او رکھن دی توفیق دے وے کہ جڑا خود آقا کریم علیہ السلام دا عقیدہ سی تے جڑا عقیدہ میرے آقا دے پیارے صحابہ دا عقیدہ سی، اللہ او عقیدہ رکھن دی سچا عقیدہ رکھن دی توفیق عطا فرمائے تے اللہ نیک کم کرن دی توفیق عطا فرمائے، اللہ اس پیاری تے سونی محفل نو اپنی بارگاہ وچ قبول منظور فرمائے، وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ ماشاءاللہ اللہ تبارک و تعالی ہمارے علم و فن میں اور قبلہ علامہ صاحب کے علم و فن میں برکت عطا فرمائے، اور جو کچھ ہم نے سننا اللہ پاک ہم سب کو عمل کی توفیق عطا فرمائے۔